بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین واقبات للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین خاتم النبیین ابو القاسم محمد اللہم صلی علی محمد وآل محمد۔ اج 10 محرم دے حوالے نال میں گفتگو کرنا چاہنا۔ میری حیات پہ ہر دم چین رہتا ہے، میری حیات میں ہر دم چین رہتا ہے، میں دین مصطفیٰ پہ ہوں مجھ پہ دین رہتا ہے، میں دین مصطفیٰ پہ ہوں مجھ پہ دین رہتا ہے، اور یزید مجھ سے بھی بیعت طلب نہیں کرتا، اسے پتہ ہے کہ مجھ میں حسین رہتا ہے۔ یزید مجھ سے بھی بیعت طلب نہیں کرتا، اسے پتہ ہے کہ مجھ میں حسین رہتا ہے۔ دا محرم 1951 زخمہ دا زخمی سید امام علی مقام امام حسین علیہ السلام جڑے پہلے 9 محرم دی دیگر ہوئی ہے نا، 9 محرم دے دوپہر ڈھلے نے تے کربلا دے میدان وچ فوجاں اکٹھیاں ہوندیاں پیاں نے، یہ تبل وجا کے خوشیاں منا کے آدھے پے نے لوگ آؤ ہرمل آ گیا ہے، وط آدھے پے نے لوگ آؤ ہولی آ گیا ہے، انج کر کے تبل وجا کے خوشیاں کردے پے نے۔ ایک ایو جا اعلان کیتا نے یزیدی فوج نے، ایک نچ نچ کے آدھے پے نے لوگ آؤ شمر آ گیا ہے۔ شمر دا نام ہر کہیں سنیا ہے، پر جویں سرکار حسین علیہ السلام دی شریکت الحسین بی بی سنیا نا، بی بی زینب سلام اللہ، اویں کہیں نہیں سنیا۔ بی بی اپنے مصلے تے نماز پڑھ کے بیٹھے آن یا انہاں اعلان کرنا شروع کیتا ہے، تڑپی ہے بی بی مصلے تے، بی بی آدھی ہے اما فضا میرے ویر حسین نو بلاؤ نا۔ سرکار حسین سامنے آئے نے، میڈیسین بھیرا دے گل تے بوسہ دیتا ہے۔ بی بی آدھی حسین اے جڑیاں فوجاں اکٹھیاں ہوندیاں پیاں اے سن دے پے ہو؟ شبیر فرمایا ہاں اے فوجاں میرے واسطے پیاں جڑ دیاں نے۔ بی بی آدھی حسین تم ہی تک کسے نو بلاویں آ، کسے اپنے نو، کسے دوست نو، کسے رشتہ دار نو۔ سید ادا اما دی جائی دوست ہوندے نے، رشتہ دار دوست ہوندے نے بختاں والیاں دے۔ میرا کربلا دے وچ بخت ڈھلدا پیا ہے۔ میرا ایک دوست ہے جس دا نام ہے سعید، بصرے دے رہن والا ہے، نویں شادی ہوئی سو، 3 بہنی دا اکلا بھیرا ہے، ضعیفہ ماں دا اکو سہارا ہے۔ میں سوچدا پیا اس نو بلاواں، اس نو خط لکھاں، ہو سکدا ہے ماں نہ آون دے وے، ہو سکدا ہے بہنا مجبور کرن سو، نویں شادی ہوئی سو، ہو سکدا ہے بیوی نہ آون دے وے۔ بی بی آدھی حسین تہانوں یقین ہے اس تے؟ سید آدھا اما دی جائی میری دعا دا جمیا ہویا ہے۔ بی بی آدھی حسین جے تیری دعا دا جمیا ہویا ہے نا تے یقیناً شریف ہو سی۔ حسین شریفاں تو میرے نام دا پردہ کوئی نہیں۔ حسین خط تسی لکھو، دستخط میں زینب کر دیاں، میں وعدہ کر دی پیاں، میڈے ناں تے نگاہ پہ گئی نا اونا قدمہ تے ٹر ویسی، میں صدیقہ ماں دی تھیاں۔ حسین بادشاہ خط لکھیا، خط دے تھلے دستخط علی دی دھی کیتے، جون نامی قاصد نو قریب بلایا، سرکار فرمایا جون اے خاتی تے بصرے لے جا۔ دا محرم دی دیگر پہ ڈھل دیئے، 9 محرم دی دیگر ڈھل دی پئی ہے، خط اس دے ہتھاں تے آیا ہے، چاہ کے ٹرے چند قدم تے خیال کیتا سو جو بصرہ بڑا سفر ہے تے میں حبشی ہاں، میرا رنگ کالا ہے، میرا خون شاید اس قابل نہیں جو کربلا دی دھرتی چ رل جاوے۔ حسین دلاں دے راز جان دے آن۔ حسین فرمایا جون میرے قریب آ۔ جی بادشاہ کیا سوچدا پیا ہے؟ ادا مولا ایو کچھ سوچدا پیا، کیا میرا خون اس قابل نہیں جو کربلا دی دھرتی چ رل جاوے؟ شبیر فرمایا مینوں ویکھ میں حسین ہاں، میں وعدہ کردا پیا جتنی دیر تو نہ آسے میں شہید نہ ہوساں، میں زمین دیاں تناباں کھچ لیساں، تیڈا سفر بخیر گزر جاسی، جا خط لے جا۔ خط چاہ کے جون ٹریا ہے، ساری رات دا محرم دی رات ساری رات جون دا گھوڑا بھجدا رہا ہے، ساری رات گھوڑا بھجدا رہا ہے، صبح فجر ایلے بصرے پہنچیا ہے۔ لوگاں کولو پوچھیا سو جو سعید دا گھر کیڑی جاتے، لوگاں دسیا ہے جو او سامنی گلی دے وچ سعید دا گھر ہے، گھوڑا لے کے ٹرن لگا ہے تے محلے دارا دسیا ہے بھی ان دی گلی دے وچوں کوئی بندہ گھوڑے تے سوار ہو کے نہیں لنگدا۔
اس دے گھر دا قانون ہے، اس دے محلے دا قانون ہے، گھوڑ سوار گلی چوں نہیں لنگدا، آدھا مینوں جلدی بڑی ہے، میں قانون تا تہاڈے کولوں نہیں پوچھیا، آ کے دروازے تے دکل باب کیتی سو، دروازے تے دستک دتی سو، ماں مصلے تے بیٹھی ہے سعید دی، ماں دی سعید جی اماں نماز پڑھ لئی ہو، جی اماں نماز پڑھ لئی ہے، تاکہ باتیں نماز پہ پڑھنا، ویکھ نہ دروازے تے کون ہے۔ سعید دروازے تے آیا ہے، دروازہ لہایا سو، کیا ڈٹھا ہے، ایک جوان ہے جیندا میلا لباس ہے، جیندے گھوڑے دی ہنک دسدی ہے، جو ساری رات بھجدا رہا ہے، انج لگدا ہے جویں اے جوان بھی تسا ہے، ایندا گھوڑا بھی پیاسا ہے۔ انج کر کے آدھا کتھوں آئے ہو، کون ہو، آدھا قاصد، کتھوں آئے ہو، آدھا کربلا، کربلا دا نام آیا ہے۔ چند قدم پیچھے ہٹ کے سعید آندا کربلا اس تا میرا رشتہ دار ہی کوئی نہیں۔ جون دیکھ کے آدھا 10 محرم کسے دی جنج نہ رلن دا وعدہ کیتا ہویا ہی، دیکھ کے آدھا وہ تو میرے مرشد حسین دے پوتر علی اکبر دی بارات ہے، آدھا میں حسین دا قاصد آیا کھڑا، نام حسین دا آیا ہے، مرید آئی بادشاہ حسین دا، جلدی نہ لگا ودیا ہے، ایویں گھوڑے دی رکاب پکڑی سو، واگا نپ کے آندا بسم اللہ آؤ اندر آ جاؤ، ایو گھارے نوکر دا، بسم اللہ آؤ کھانا کھاؤ پانی پیو۔ جون دیکھ کے آدھا نہیں، جے سیداں کھانا کھادا تے کھاسا، سیداں پانی پیتا تے پیسا، آدھا مینوں تہاڈی گل دی سمجھ نہیں لگی، آؤ نہ پانی پیو کھانا کھاؤ، نہ کہ نہیں مینوں جلدی بڑی ہے۔ اے خاتی انج کر کے امامے دی تہ چو خط کڈیا سو، آندا اے خط ای مولا حسین علیہ السلام دا، تے ایک سنیا ای علی دے بہادر پتر حضرت عباس دا، آدھا بسم اللہ سرکار عباس کیا آندے آن، آدھا عباس ایو کچھ آندے آن جو ہر کہیں دے سامنے خط نہ پڑھی، اس خط تے دستخط ہن علی دی دھی دے، ہر کہیں دے سامنے خط نہ پڑھی، خط چاہ کے اندر آیا ہے، ماں پوچھے کون ہے، آدھا اماں قاصد، کہندا قاصد اماں حسین ابن علی دا، نام حسین ابن علی دا آیا ہے، بڈڑی آئی بھاویں ایویں کر کے تلیاں ٹیک کے اٹھی، آدھی بسم اللہ میرے مرشد حسین دا قاصد، او مورے نبوت دے سوار حسین دا قاصد، ماں کھے قاصد نو بٹھایا ہی، آدھا اماں نہیں بیٹھا، پانی پیوایا ہی، آدھا اماں نہیں سو پیتا، مومنہ آئی تے غصہ آیا سو، آدھیو سعید تو میرا پتر ہو کے حسین دا قاصد تسا ٹور دیتا ہے، آدھا اماں میں تا منتاں کردہ رہا، انہاں آکھیا بھی سیداں کھانا کھادا تے کھاسا، سیداں پانی پیتا تے پیسا، ماں دی خط پڑھے ہی، انہاں کہا اماں ایتھے بے کے نہیں اندر بے کے خط پڑھنا ہے، ماں دی یقیناً ایک خط اکبر دی شادی دا ہو سی، ایک لازہ رک جا میں تیڑیاں بہناں نو بلاواں، سعید دیاں بہناں جی انج کر کے سامنے سعید دیاں بہناں بیٹھیاں نے، کرسی تے بیٹھا ہے سعید، ماں دی سعید پڑھ خط، سعید نے خط کھولیا ہے، کوئی ایو جی سطر تے نگاہ پئی سو، اکھی نہیں کوئی ساون دے بدل نے، رونا شروع کیتا سو، ماں دی سعید پڑھنا خط کیوں نہیں پڑھدا، پہلی سطر تے نگاہ پئی ہے، لکھیا ہویا انا للہ و انا الیہ راجعون، ماں دی سعید بھول گیا ہے خط مرشد حسین دا آیتا موت علیاں پہ پڑھنا ہے، آدھا اماں اگے بھی مرشد خط لکھ دے آن تے لکھ دے آن مینو حسین ابن علی، اماں جیڈے غریب ہو گئے نی، اماں لکھیا ہویا مینو حسین ابن فاطمہ زہرا، اماں پتر جیڈے غریب ہو جاون ماواں دے ناں خطاں تے نہیں لکھ دے، حسین لکھ دے پین سعید تیڈی شادی دی اطلاع مینو مل گئی آئی، سعید 28 رجب دی آئی، میں تھو نانکا شہر چھٹ گیا ہے، شعبان دا پہلا ہفتہ میں مکے آیا، 8 ذی الحج میں بدے آرام توڑے، سعید 9 ذی الحج میں نو جنگلائیں چاہیے، سعید 10 ذی الحج مسلمان عید کر دے رہے نی، میں جنگلائیں چلوک لوک روندہ رہے ہاں، حسین فرمایا سعید تیڈی شادی دی اطلاع میں نو مل گئی آئی، میں ہی واسطے نہیں سکیا جو تیڈی شادی دی تاریخ تے اکبر دی شادی دیاں تاریخاں مل گئیاں، آواز آندی ہے پتر میڈے نال ہیں، پتر دے جانجی میڈے نال ہیں، سعید آمنا ہووی تا دا محرم دی دیگر تائی میں تیڈا انتظار کرسا، نام نہ ہووی تا ناراض میں وقت کوئی نہیں، وقت میں دور ٹور ویسا، وقت قیامت آلے دن ملاقاتا،
وسلام خط مکدا ہے سعید دا دل آندا ہے ایویں روندی اکھی نال خط بند کرن لگا جویں سامنے تریوے بہنی بیٹھیاں سعید دیاں آدیاں نے سعید خط دے پچھلے پاسے بھی کوئی گل لکھی ہوئی سعید خط دا پچھلا پاسا پڑھیا ہے کوئی ایو جی ستر تے نگاہ پئی سو اکھی نہیں کوئی ساون دے بدل ماں دے قدماں تے ہاتھ لا کے آدا اماں محمد نبی دی شریعت اماں ماں پتر دے حق دعا منگے ضرور قبول ہوندی ماں دی سعید کیا منگاونا چاہنا آندا اماں ایا کو جاک سعید شالا مر جاوے ماں دی سعید میں کیوں آنا آدا اماں میڈی اکھی نہ ہونا اماں میں نہ پڑھا اماں خط دے پچھلے پاسے لکھیا ہوئے سعید بھرا میں زینب دا سلام ہویا اماں میں کجا اماں علی دیاں دیاں کجا اماں ایڈی غربت آ گئی اماں نوکراں نو بھرا پہ لکھ دین سعیدہ دا اماں میں سنیا ہے میں سعیدہ دی دعا دا جمعیا ہویا اماں میرے پیر دا نام حسین اماں میرے پیراں تے اوکھی بن گئی ہے میں ویندا پیا میں زندہ واپس کوئی نہیں ولنا میں اپنے پیر تے قربان ہو ویسا بڈڑی عقیدے علی آئی تلیاں ٹیک کے اٹھی آدھی سعید راضی میں اس ویلے ہونا ہے جائیں ویلے سن لواں تو حسین تے قربان ہو گیا راضی میں اس ویلے ہونا ہے جائیں ویلے سن لواں تیڈی لاش تے گھوڑے بھاج گئے سعید کیتی ہے تیاری جنگی لباس پایا ہے ماں نال ملیا ہے بہنا نال ملیا ہے ماں دی سعید انہوں بھی ملدا جا جندے ہتھاں تو اجے مہندی دا رنگ نہیں لتھا اپنی بیوی نو بھی ملدا جا سعیدہ دا اماں اپنی نہیں بیگانی ہے ہو سکدا اجازت نہ دیوے ماں دی نہیں سعید ضرور مل کے جا سعید اپنے کمرے دے وچ آیا ہے کیا ڈٹھا ہے بیوی سرخ لباس لہا کے کالا پائی بیٹھی قالین چھوڑ کے مٹیاں تے بیٹھی کہیں کہ ویلے زمین تے ہاتھ مار کے پیا دی کیا کراں واس نہیں پیا لگدا سعید قریب آ گیا دے اپنی چھوڑ میڈی سن میں سعیدہ بادشاہاں دے منن والا میرے مرشد دا نام حسین ہے میرے پیراں تے اوکھی بن گئی ہے میں ویندا پیا میں زندہ واپس کوئی نہیں ولنا آدھا میرے بعد اتھرمیں عدت گزاریں شادی کریں میرے اللہ فارغ دوجی واری آکھن لگا ہے جو میرے اللہ فارغ ہے اجے تیجی وار نہیں سوا کھیا تے منہ تے ہاتھ رکھ کے دیو سعید تو چھپیندا رہیا ہے تے میں بھی چھپیندی رہی ہاں تو باہر بہ کے خط پڑھدا رہے میرے کمرے دے وچ ایک بی بی آئی ہے جے متھے تے موت دی پٹی بنی ہوئی ہے میں کھوا دی آئی میں محمد دی دھیاں میرے پتر حسین دا کا صداوے خالی نہ والا میں آواز آندی ہے تو بار بے کے خط پڑھدا رہے آئے محمد دی دھی میڈے حجرے چروندی رہی ہے میں گوا دی رہی ہے میڈے پتر دا کا صدا میں خالی نہ والا میں آواز آندی ہے سعید جے سعیدہ زندگی تیڈے نال لکھیے تیڈے نال مک جاوے سعید میں دوجا بوا کوئی نہیں ویکھنا جتھے تو ویندا پیا مینوں نال لے جا علی دے پتراں دی خدمت تو کرے علی دیاں دیاں دی نوکرانی بن کے میں راسا آپ دا اگے بیٹھا ہے زوجہ نو پیچھے بٹھایا ہے سارے رستے زوجہ سعید آندی رہی ہے سعید گھوڑا آہستہ ٹور گھوڑا مٹھا ٹور میں عورتاں میں گھوڑیاں دے سفر کدائی نہیں کیتے گھوڑا سفر کریندا آیا ہے ادو داویں دا ڈی دوبارہ تے آیا ہے سعید دے گھوڑے ٹبا کربلا دے قریب پہنچے ہے لکھاں دی آواز آندی پئی مارو ہون حسین دا کوئی نہیں رہ گیا ایویں کنڈ پیچھے متھا مار کے آدھی سعید گھوڑا تیز بھجا سعید آدھے سارے رستے آدھی رہی ہیں گھوڑا ایسا ٹور گھوڑا مٹھا ٹور ہون کیوں گھوڑا تیز ٹورا حیوان گرمی ہے مر ویسی کنڈ تے متھا مار کے آدھی بردائے تا مرن دے گھوڑا تیز بھجا آدھا کیڑی مجبوری بن گئی رو کے آدھی سن کوئی پہ
آدھا عالم ناصر ینصرنا عقل پہ آندی ہے کوئی میں غریب دی مدد کرن والا او والے عقل مار کے آدھی گھوڑا تیز بھجا پیا کسدائی تے ہائی اکو چن زہرا دا اے آدھی پیوین سنی دے بی بی آلیا دے میرا دل ویندہ گھبراندا آدھی جلدی کار کربلا دے ٹبے تے چڑھ اللہ جانے ہوئے ایک فوجاں جھک گئیاں کالیاں خیمیاں دے کول آکے اپنی بیوی نو لایا سو بچیاں کولو پوچھیا سو میڈا مولا حسین کیڑی جاتے بچے ڈستے پہنے اون جاتے ساڈا بابا لہ گیا ہے جتھا فوجاں جھک گئیاں سعید نے گھوڑا تیز بجایا ہے یا میڈے امام نو فوجاں ویڑیاں کھڑیاں اے فوجاں دے گھیرے دے وچ میڈا امام ایسا کے تلوار چلانی شروع کی تھی یہ فوجاں اگے لگ کے نسیاں قریب آ کے آدھے مولا تو ساتھے آدھے او اکبر دی شادی مولا کت جے اکبر دی بارات مولا میں سعید آیا کھڑا اوے میڈے امام حقل مار کے آدھے تیرے آن تو پہلا کربل وچ میں اکبر نو پر نایا تیرے آن تو پہلا کربل وچ میں اکبر نو پر نایا سیر دی جاتے اکبر نو میں تات الحنک والا آدھے مولا تو ساتھے آدھے آؤ اکبر دی شادی مولا اکبر زین تو کھیویں لتا ہے سید حقل مار کے آدھے اس مقتل وچ میں دے اکبر نو تو زین تو لاندا ویکھے دار خیمے تے میریاں بہناں نو بے وس کور لاندا ویکھے اینا کوفیاں شامیاں رل مل کے میرا اکبر کھارے او لایا اللہ لعنت اللہ اللہ قوم الظالمین